بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک دے پاک نال شروع کریں ہیں جو بہت مہربان اور نہایت ہی رحم فرماون والا ہے۔ دوستو سب تو پہلی گال دا یہ ہے کہ ویڈیو کو سکپ نہ کرا ہے کہ تھوڑے سامنے اللہ دا گھر ہے، مسجد ہے، اور یہ تھوڑے سامنے مزدور کام کریں دے کھڑے نا۔ الحمدللہ یہ سارے پلر تھوڑے سامنے اسر دے پن دے اے تھوڑے سامنے ڈٹھے ہوئے اساں مسجد دی جڑی حدود ہے اور جڑا مسجد دا صحن ہے ان دے اندر چھت کہنی تے اون دا اساں انتظام کریں دے پہ ہیں چھت بناون دا۔ مستری مزدور کام کریں دے کھڑے سائیں، اے تھوڑے سامنے کم تھیندا پہ تے بھرپور این کم دے وچ تساں تعاون کرو سارے نال تاکہ اللہ تعالیٰ دے گھر دی اے صحن دی اے چھت مکمل تھی ونجے۔ اللہ تعالیٰ تو کوئی دی جزائے خیر عطا فرمیسی۔ اور بئی ریکویسٹ اے ہے کہ جتنے دوست احباب اے سب کچھ دے دے کھڑے اے ویڈیو دے دے پن، اگر تساں صحیح معنی وچ امداد کرنا چاہندے وے تو مہربانی فرماؤ کہ این ویڈیو کو تساں ری پوسٹ کرے سو اور ان دے علاوہ زیادہ سے زیادہ شیئر کرو تاکہ انہیں مخیر حضرات تک اے ویڈیو پہنچ سکے جڑے مسجد دی امداد کر سکدن۔ اے بھی امداد ہو سی، اللہ تعالیٰ تو کو جزائے خیر عطا فرماوے۔ اور دوستو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، حضور فرمینن کہ جائیں اللہ دا گھر دنیا دے اتے بنائے اللہ تعالیٰ اون دے بدلے وچ کو جنت دے وچ گھر عطا فرما دے سی۔ یعنی جنت دے وچ گھر بناون دا سب تو آسان طریقہ اور آسان ذریعہ اللہ دا گھر ہے جڑا دنیا دے اتے اساں بنے دے ہیں۔ مہربانی کرو تساں سارے نال این دے وچ زیادہ زیادہ تعاون کرو تاکہ اے جلد از جلد این منصوبے دی تکمیل تھی چکے۔ آمین بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم۔